انہوں شہید کر دیتا جائے گا انج دا صبر کرے آجے صبر دا دامن نہ چھڑے آجے اے صبر بنا دکھ ٹال دے نائی اے صبر دکھان دا دارو اے صبر بنا یارو بچ مصیبت تے کوئی نہیں بندا وارو حضرت حسین نکلے نے اے خیمے جو باہرہ لگے نے اے بیٹی چھوٹی شکی بنت حسین اے جو پلہ پکڑیا میاں نے بابا جی میں پانی تو بغیر تے رہ سکنی ہوں میں کھانے تو بغیر تے رہ سکنی ہوں میں اپنے بابا حسین تو بغیر نہیں جے رہ سکتی بابا باہر نام جایا لے باہر نہ جایا لے انہاں تانوں بھی شہید کر دینا میں حضرت حسین نے اپنی بیٹی نو سینے لایا یارو پتا دینا باپ دا جنازہ کر دے اندر پیا ہوئے بیٹیاں چار پائی پھڑ کے رو دیاں نے نہ لے کے جایا جے ساڑے بابے نو انہاں نو پتہ ہے ساڑے ناز اٹھانا